اسیں اکثر کہنے آں کہ فلاں بندہ اللہ نوں پیارا ہو گیا، یعنی اوہ دنیا فانی توں کوچ کر گیا، فوت ہو گیا، مر گیا، ٹر گیا، اوہدی روح پرواز کر گئی، یعنی اوہ اللہ نوں پیارا ہو گیا۔ ایہہ گل بالکل ٹھیک آ۔ ایتھے اک گل کم دی اے، اوہ ایہہ آ کہ اللہ نوں پیارے ہون توں پہلے اگر اسیں اللہ نوں پیارے ہو جائیے، پیارے لگن لگ پئیے، تاں بڑی گل اے۔ یعنی اللہ پاک نوں جیندے جی کیوں نہ اسیں پیارے ہوئیے، تے اوہ ذات ساڈیاں دنیاوی تے دینی مشکلات نوں حل کر کے آپدے پیاریاں دے کول سد لوے، تے فیر تاں گل بندی اے کہ اللہ نوں فلاں بندہ پیارا ہو گیا۔ جیہڑے رب نوں جیندے جی پیارے ہو جاندے نیں نا، اللہ تعالیٰ دی ذات اوہناں اتے آپدیاں رحمتاں دے دروازے کھول دیندی اے۔ اوس ذات نوں جیہڑا بندہ پیارا لگدا اے نا، اوس بندے نوں فیر اوہ اینا کو نوازدی اے، اینا کو اوہدا خیال رکھدی اے، اوہنوں وال برابر وی تکلیف نہیں ہون دیندی۔ تے چس تد آ، گل ایہہ سی بئی اسیں رب نوں پیارے ہون توں پہلے، یعنی کہ مرن توں پہلے رب نوں پیارے ہو جائیے نا، تے فیر بڑی سوہنی گل آ۔ اس واسطے کوشش کریا کرو کہ رب دی مخلوق دے نال، رب دے احکامات دے نال، اوہناں دے اتے پورا اتر کے اسیں رب نوں پیارے ہون دی کوشش کریے، نہ کہ مر کے پیارے ہوئیے۔ جیندے جی رب نوں پیارے لگن لگ پئیے تے اللہ تعالیٰ دی ذات دیاں فیر رحمتاں، نعمتاں، برکتاں دیکھیا جے۔ اللہ خوش رکھے، آباد رکھے۔